آج چونس انتظار مزل زمان تے مکان چونی مکی چونی یکھنا سونی وندہی گاش مکان چونی مکی چونی یکھنا سونی وندہی گاش چانس دی دریت یم افلاک رسول کریم صلی اللہ علیہ وسلم ونن حدیث مقدس اور یہ حدیث شریف یہ لہذا حدیث قدسی رسول کریم صلی اللہ علیہ وسلم امام ربانی انان پڑھن مکتوبات اندر کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو اللہ تعالیٰ فرمو میں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو لا کلمہ خلقت الاخلاق اگر میں چاہساک بناؤں اخلاق پید کرنا ان ساری چیز میں چینس محبت اس مزن پید کرنی چانس دی دریت یم افلاک چانس دی دریت یم افلاک تعریف سرابا چان املاک زون آفتاب سنو ران چونی یکھنا سونی بندہی گاش زون آفتاب نوران چونی یکھنا سونی بندہی محبت سان صحیح زمن چونی زمان چونی یکھنا سونی صبح چونی شام چونی صبح چونی شام چونی دوہتی چونی رات چونی آب شارن اندر ساز چونی یکھن